پانچ چیزاں دا تعلق ارکان اسلام نالے اور چھ چیزاں ارکان ایمان دے طور تے پہچانیاں جاندیاں نے، اور جیڑیاں چھ ارکان ایمان والیاں نے او پہلے ہون تے پھر ارکان اسلام بندے دے اسلام نو مضبوط کر دے۔ یعنی کوئی بندہ بھی اس دنیاوی زندگی نو اپنے اللہ اور اپنے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے تے گزارنا چاہتا ہے تو سب تو پہلا انہوں اس بات دا اقرار کرنا پائے گا کہ اس کل کائنات دا مالک، خالق، رازق، رب ذوالجلال تو علاوہ کوئی نہیں، اور اس امت دے اندر جس کے اندر اسی زندگی گزار رہے ہیں اس بات کا اقرار کرنا پہنا ہے کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے اور آخری نبی نے، اور آپ دی اطاعت اور فرما برداری دے اندر ہی ساڈے واسطے اللہ رب العزت نے خیر رکھی۔ نبی پاک نو پہچانن اور ایمان لے آن تو بعد باقی بھی جڑے انبیاء اس کائنات کے اندر آئے نے اس بات کو تسلیم کرنا پینا ہے کہ وہ سارے نبی جنہاں دی خبر سانو قرآن حکیم کے ذریعے اور محمد الرسول اللہ دی زبان کے ذریعے ہوئی ہے، وہ سارے نبی سچے نے۔ اور اس تو بعد چوتھی چیز، اس بات پہ بھی سانو پورا یقین ہونا چاہیے کہ اے کتاب قرآن حکیم اور اس تو قبل جڑیاں کتاباں آسمان تو نازل ہوئی نے ساریاں برحق نے، اور کوئی بندہ اتنی دیر تک اسلامی زندگی دا قائل نہیں ہو سکتا جتنی دیر تک اس بات پہ یقین نہ رکھے کہ یہ زندگی ختم ہونے والی ہے، قیامت والا دن آئے گا اور اس تو بعد دوبارہ نئی زندگی کا آغاز ہوئے گا، اور اس کائنات کے اندر جو کچھ ہو رہا ہے، چنگا ہو رہا ہے، برا ہو رہا ہے، اچھا ہو رہا ہے، ماڑا ہو رہا ہے، سب کچھ میرے اللہ دی اجازت نال، رب دی اجازت تو بغیر کچھ نہیں ہو رہا۔ یہ ساڈا عقیدہ ہونا چاہیے۔ یہ چھ بنیادی چیزاں نے، انہاں چھیاں نو جس وقت بندہ مانتا ہے نا پھر بندہ کہنا ہے، پھر اسلام دی بات شروع ہوتی، جدو بندہ دلوں تسلیم کر لے پھر بندہ اس بات کا اقرار کرتا ہے، اشہد اللہ الہ الا اللہ، پھر جا کے کہہ لے اے اللہ میں اس بات دی گواہی دینا تیرے تو علاوہ کوئی عبادت دے بھی لائق نہیں۔ جدو پیدا تو کیتا ہے، مالک تو ہے، رازق تو ہے، بھیجن والا تو ہے، لے کے جان والا تو ہے، تے پھر عبادت بھی تیری ہی ہیں۔ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، تے پھر بندہ اس بات کا اقرار کرتا ہے جدو یقین ہو جائے کہ محمد الرسول اللہ اللہ دے آخری نبی لے اور اللہ نے ساڈا رہنما بنا کے بھیجے ہے، پھر اس بات کی شہادت دے لیے اللہ تو نبی پاک نو رسول بنا کے بھیجیا، اسی انہوں تیرا رسول تسلیم کر لیا۔ اے اسلام دی بات، یہ تو اسلام دا آغاز ہوتا ہے، اور اس تو بعد پھر نماز آ جاتی، پھر روزہ جڑا مہینہ رمضان دا گزر گیا یہ آ جاتا ہے، اور پھر زکوٰۃ ہے، اور پھر حج و عمرہ ہے۔ یہ کل 11 چیزاں نے جیڑیاں بندے نو اسلام دے راہ پا دیندیاں۔ اللہ تے جدو بندہ اسلام دے راہ پہ جاندا ہے، جدو بندہ دین اسلام دے رستے تے چل پیندا ہے، انج سمجھو اے اسلام دا راستہ ہے۔ اسلام دے راستے دے اندر پھر ہور بھی بڑیاں چیزاں نے جیڑیاں اللہ پاک نے اپنے بندیاں تے واجب تے فرض کر دتیاں نے، کچھ میرے اللہ نے سنتاں بنا دتیاں نے، کچھ میرے رب نے
نفل بنا دیتے نے جویں اسلام دے راستے دے اندر جیڑا بندہ چل پیندا نا انہیں اے تے کم 11 کر لے اس تو بعد او دے اوپر نماز عید لے عید الفطر دی نماز پڑھے عید الاضحیٰ دی نماز پڑھے پھر اس دے واسطے نماز استسقاء جے مومن بندے نو بارش دی لوڑ پہ جائے پھر بھی اللہ دے حضور پیش ہو کے نماز پڑھے گا دعا کرے گا اسی طرح جے اس طرح دے بندے نو ایمان والے بندے نو کسے چیز دی ضرورت پہ گئی رب نال مشورہ کرن دی لوڑ پہ گئی اور نماز استخارہ ادا کرے گا اے اسلام دی باتاں نے میرے دوستو نماز عیدین ہووے نماز استسقاء ہووے نماز استخارہ ہووے نماز حاجت ہووے تحیت المسجد ہووے یا پھر عام نفل نوافل ہون انہاں ساری چیزاں دا تعلق اسلام والے لالے کافر لال تے دا کوئی تعلق ہی نہیں ایک کام مسلمانوں نے کر لین بڑیا چیزاں اللہ نے پھر اپنے قرآن دے اندر ساڈے واسطے بیان کیتیاں نے انہاں ساری چیزاں وچوں اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع اللہ پاک فرما دے لے ایمان والے ہو تسی مینوں بھی من لیا میرے نبی نو ہی من لیا میرے پہلے نبیاں نو ہی من لیا میریاں اتاریاں ہویاں کتاباں نو ہی تسلیم کر لیا تسی قیامت دے دل تے بھی پورا یقین رکھ لیا توڑا ایمان ہے کہ جو بھی ہوندے اللہ پاک کردا ہے تسی اس بات دا اقرار کر لیا اللہ تیرے تو علاوہ کسی دی عبادت نہیں کران گے تے محمد رسول اللہ دے طریقے تو ہٹ کے اسی اسلام تے چلن دی کوشش نہیں کران گے جدوں اقرار ہی کر لیا عرش والا رحمان کہندا ہے ایمان والے ہو میں تواڈے واسطے ایک دن مختص کر دیتا ہے انہاں 7 دناں دے وچوں ایک دن خاص کر دیتا ہے اس خاص دن دے اندر تساں ایک نماز پڑھ لیے تساں ایک خطبہ سن لے اور اللہ پاک کہندے نے ایمان والے ہو تے جدوں دن آ جائے اس دن جدوں ساڈی طرف آواز آ جائے جدوں اسی پکاریے اذا نودی للصلاۃ بیوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع اللہ پاک کہندے نے اور جدوں تسی ارکان ایمان دے بھی قائل ہو ارکان اسلام دے بھی قائل ہو پھر تسی مومن بندے ہو ایمان والے ہو میں رب پکارنا وا جدوں جمعے دی اذان ہو جائے تے تسی میرے ذکر دی طرف دوڑاں لا دیا کرو نس پیا کرو دوڑ کے آیا کرو اپنا سب کچھ چھوڑ چھاڑ کے اللہ دے حضور پیش ہو جایا کرو اللہ پاک فرماندے نے اور تسی 11 چیزاں دے قائل ہو تے میں رب کہہ رہا جیڑا بندہ جمعے والے دن جمعے دی اذان سن کے ظہر دی اذان سن کے دوڑ پیندا ہے اللہ پاک دے گھر دی طرف خطبہ جمعہ سن واسطے اللہ دے گھر دی طرف نس پیندا ہے اللہ پاک فرماندے نے میں عرش والے رحمان دا توڑے نال وعدہ ذالکم خیر لکم ان کنتم تعلمون اللہ پاک کہندے نے پھر جڑا بندہ ایک کام کر لے گا یعنی اپنا کاروبار چھوڑ کے اپنی دکان بند کر کے اپنے جناب جانوراں نو چھوڑ کر کے اللہ پاک کہندے نے بندہ دوڑ کے میرے گھر وچ آ جائے گا میں عرش والا رحمان کہنا وا میں اون دے واسطے اس کام دے اندر بڑی خیر رکھی ہے اگر لوگاں نو اس بات دی سمجھ آ جائے بہت اچھا عمل ہے بہت قیمتی عمل ہے بہت ہی فائدہ مند اور انسان دے واسطے بہتری والا عمل ہے جڑا بندہ جمعے دی اذان سن دے اللہ دے گھر دی طرف دوڑ پیندا ہے بڑی کمی کوتاہی ساڈی روٹین کئی بندے
70 سال زندگی گزار چکے نے لیکن انہوں اپنی زندگی اس بات کو سمجھا ہی نہیں. انہوں نے سمجھے خطبہ ہوئے گا اینڈ تے پہنچاں گے 2 رکعت پڑھاں گے حاضری لگ جائے گی. اور میرے ویران اے رب نال دھوکھا ہے تے جڑا رب نال دھوکھا کرے وہ سوکھا نہیں ہو سکتا. اینڈ تے بھج کے آگے رلے چلو کوئی نہیں حاضری لگ جائے گی. اللہ تیری حاضری قبول فرما لے. میں فتویٰ نہیں لاندا لیکن قرآن و حدیث اس بات پہ فضیلت عطا نہیں کر دی. اتنا قیمتی دن آؤ میرے بھائی جمعے والا دن اپنی جگہ تے فضیلت والا ہے اور اس کے اندر جڑے کام کیتے جاندے نے جڑا خطبہ جمعہ ہوتا ہے جڑی نماز جمعہ ہوتی انہاں دی اپنی فضیلت اسی کدے دھیان ہی نہیں کیتا کدے غور و فکر نہیں کیتا. اور جس طرح باقی اعمال دے اندر اہتمام کرنا ہے اس طرح جمعے والے دن بھی اہتمام کرے گا. کیوں اتنا قیمتی دن اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے خیر یوم طلعت فیہ الشمس یوم الجمعۃ وفیہ خلق آدم علیہ السلام وفیہ ادخل الی الجنۃ وفیہ اخرج منها ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ. اللہ دے پاک پیغمبر فرمان لگے آپ فرماندے نے دنوں دے وچوں کوئی دن ایسا نہیں جس دن سورج طلوع ہوئے تے او دن جمعے نالوں زیادہ فضیلت والا ہوئے. فرمایا ہفتے والا دن بھی اللہ نے بنایا اتوار والا بھی اللہ نے بنایا سوموار منگل بدھ جمعرات اللہ دے بنائے ہوئے دل نے. اور عرش والا رحمان کہندا ہے پر انہاں 7 دناں دے وچوں میں جمعے والے دن نو سردار بنا دتا ہے. اللہ سونے کیوں بنائے؟ اللہ پاک کہندے نے کیونکہ حضرت انسان دی تخلیق دا آغاز ہی میں جمعے والے دن تو کیتا ہے. تے بندہ رب نو پیارا بڑا. اب مینوں تینوں رب رحمان نے نا اپنے ہتھاں نال بنایا. اللہ نو اپنے بندے نال پیار بڑا تے جس دن اللہ نے اپنے بندے نو بنایا نا اس دن نو دناں دا سردار بنا دیتا اور وہ دن جمعے دا. اور اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے دن اللہ پاک نے اس دن حضرت آدم علیہ السلام نو جنت دا داخلہ بھی عطا فرمایا. جنت ملی اور پھر انہاں دی اس غلطی دی وجہ تو اللہ پاک نے جمعے والے دن ہی جنت چوں نکال دیتا. اور یہ بہت بڑی اشارے والی بات بڑی قیمتی بات دی طرح دھیان کری. اللہ دے پاک پیغمبر فرما رہے نے جمعے والے دن داخلہ ملے آدم علیہ السلام نو جنت دا تے جمعے والے دن ہی جنت وچوں خروج لگ گیا. او میرے ویرام پتہ اے چلیا جے تابعدار رہے رب رحمان دا پھر جمعے والے دن اللہ دے حضور پیش ہو اللہ جنت عطا کر دے گا. تے جے نافرمان ہو جے رب رحمان دا تے جمعے والے دن اللہ پاک دا در چھڈ کے اپنے کماں کاراں چ لگا رہے گا. تے اللہ پاک کہندے نے جویں تیرے باپ آدم نو جنت چوں کڈیا تے رہندا تو بھی کوئی نہیں ملی بھی ہوئی تے فارغ. حدیث موجود ہے نا. اور جیڑا بندہ ہیٹ اوپر 3 جمعے جان بوجھ کے چھڑ دیندا ہے اللہ اون دے دل نو سیاہ کر دیندا ہے اور اون دے وچ نور ایمان داخل ہی نہیں ہو سکتا. اللہ بڑی قیمتی بات حدیث دے وچ بات واضح ہو رہی کہ جڑا جمعے والے دن تے غور و فکر کرے جمعے والے دن دھیان کرے جمعے والے دن اپنے آپ نو اپنے رب واسطے وقف کرے جمعے والے دن اپنے آپ نو فارغ کر کے اللہ دے دین دی تلاش اندر نکل جائے وہ بندہ جنت دی طرف جائے گا. تے جڑا جمعے والے دن بھی اس جمعے نو ہلکا لے کوئی گل نہیں چلے ہی جانا ہے چلو فلاں کام کراں پڑھ ہی لینا ہے ایتھے جمعہ پڑھنا سی کتے ہور تے پڑھ لاں گا سفر تے نکل جائے. اللہ دے پاک پیغمبر انہاں ساریاں باتاں تو پرہیز کرتے سن کہ جمعے والے دن کتے ایسے کام نو نکلنا کہ جمعہ ہی ضائع ہو جائے. میرے ویروں او جڑا بندہ جمعہ چھڑ کے دیگر کاماں نو ترجیح دیندا ہے او انج ہی سمجھو جویں جنت چھڑ کے جہنم نو ترجیح دے رہا ہے. اللہ اور فرمایا غور کرے آجے لا تقوم الساعة الا
فی یوم الجمعہ، اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ جمعے والے دن ہی قیامت دا دن ہوئے گا۔ میرے ویرو، جڑا بندہ جمعے دی قدر کردا رہے اللہ قیامت والے دن بھی سرخرو کر دے گا۔ جڑا بندہ یہ سوچے یار صبح جمعے دا دن ہے، کتے اے نہ ہوئے کہ اے دن ہی قیامت دا دن ہو جائے تے بندہ صبح اس حالت اندر کرے کہ بندے دے دل وچ طلب ہوئے کہ آج میں ٹائم نال جمعہ پڑھنا ہے، ہر جمعے دا دن میرا تیرا ایسا ہونا چاہیے، فکر ہونی چاہیے رات نو جمعرات دی شام نو سوچیا کر کے صبح جمعے دا دن ہے، اور یہ جمعے دن کتے قیامت دا دن نہ ہو جائے۔ اے کسے نو کوئی پتہ نہیں قیامت کدوں آنی ہے۔ آج میرا دل کرتا سی کہ قیامت دے حوالے نال باتاں کراں، لیکن پھر میرے ذہن چ آیا چلو میں بھی کہیں جمعے غائب رہا، اللہ پاک او سفر بھی قبول فرما لے تو میں کہا جمعے دے حوالے نال ہی بات کراں۔ لیکن اے اللہ دے پاک پیغمبر نے دسیا جدوں بھی قیامت آئے گی جمعے والے دن، جمعے والے دن آئے گی۔ اے جمعے والا دن ہے بھائیو سارے دنوں دا سردار دن، تے ہر بندہ سرداری وال جاندا ہے۔ دنیا دا کوئی معاملہ ہوئے کوئی سرداری چھڑ دے، اور جے آخرت وچ سرداری چاہنا ہے پھر جمعے والے دن دی قدر کر، تینوں اللہ عزت عطا فرما دے گا۔ بھائیو اے ہے جمعے والے دن، اور اللہ پاک دا قرآن فرما رہے ہیں اتنا عظیم دل، اتنا قیمتی دل، اتنا سردار دل اللہ پاک نے اپنے قرآن چ 114 سورتاں نازل کیتیاں نے۔ انہاں 114 سورتاں وچ رب رحمان نے ایک سورت نازل کیتی جن دا نام ہی سورہ جمعہ رکھ دیتا ہے۔ سورۃ الجمعہ 28ویں پارے اندر سورت موجود ہے، اور اس کے اندر ہی اللہ پاک نے یہ حکم دیتا ہے کہ ایمان والے ہو جدو مینوں مان ہی لیا جے میں جمعے نوں تہاڈے تے فرض کر دیتا ہے، سارے کام چھڑ کے جمعہ پڑھیا کرو، ادھر آیا کرو، اور ایک کام تہاڈے لیے بڑا فائدے مند۔ دنیا دار کوئی بندہ دنیاوی فائدہ دسے نا اسی دور پینے ہاں یار فلاں بندہ بڑا تجربے کار ہے، انہیں دسیا اے کام کران گے بڑا فائدہ ہوئے گا، اے کاروبار کران گے بڑا فائدہ ہوئے گا، اے دکان بنا لے بڑا فائدہ ہوئے گا، اے فیکٹری لگا لے بڑا فائدہ ہوئے گا، اے زمین خرید لے بڑا فائدہ ہوئے گا۔ دنیا دار بندہ مشورہ دے رہے ہیں بھئی پلاٹ خرید لے بڑا فائدے والا ہی، آن والے دنوں چ انیاں قیمتاں ود جان گیاں، بھج کے پہلے یار فلاں کاریگر بندے گل سمجھائیے او میرے ویرا تینوں رب تے اتنا بھی یقین نہیں کہ عرش والا رحمان کہہ رہا ہے جمعے والے دن اور کوئی کام بھی نہ کرے، کلا جمعہ پڑھ لیں، ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ پاک نے سارے کام چھڑ کے جمعہ پڑھنا تیرا کام ہے، تے سارے کاماں نالوں جمعے نوں بہتر بنا دینا میں عرش والے رحمان دا کام ہے۔ کر لے دھیان، آ میں تینوں دساں کس طرح میرا اور تیرا جمعے والا دن گزرنا چاہیے۔ اللہ پاک نے اس جمعے نوں ساڈے اوپر جو بڑا اہمیت والا بنا دیتا ہے، اور اس دی نماز جمعہ اور اس دا خطبہ جمعہ اللہ نے بڑا عظیم بنا دیتا ہے۔ اسی اس دن نوں کیویں گزارنا؟ آؤ سب تو پہلی بات جیڑا بندہ جمعے والے دن دی فضیلت دا قائل ہو جائے، جیڑا بندہ اپنے اوپر جمعے والے دن نو فرض کر لے، جیڑا بندہ اہتمام کرنا شروع کر دے انہیں کس طریقے نال اے دن گزارنا ہے، گلاں یاد رکھن والیاں عمل کرن والیاں باتاں تے بڑیاں قیمتی باتاں حدیث رسول دے وچوں قرآنی آیات دے وچوں انہاں ساریاں باتاں نوں چھان کر کے بیان کیتا جا رہا ہے۔ سب تو پہلی بات جیڑا بندہ جمعے والے دن اہتمام نال اس دن نوں گزارنا چاہندا ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا انہوں چاہیے غسل الجمعاتی واجب علی کل مسلم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ اس دن دی قدر نوں پہچاندا ہے انہوں چاہیے جمعے والے دن غسل کرے۔ جمعے والے دن اللہ پاک نے مسلماناں تے غسل نوں واجب کر دیتا ہے۔ اہتمام ہوندہ ہے نا، کوئی بھی کام ہوندہ طریقہ کار ہوندہ ہے، اور اتنی فضیلت والا عمل اتنا عظیم عمل بندہ ایویں ہی کر گزرے، کوئی طریقہ کار ہونا چاہیے۔ ان دے واسطے سب تو پہلی بات کہ بندہ جمعے والے دن غسل کرے، سردی ہوے گرمی ہوے
بندے دا دل کر رہا ہوئے چاہے نہ کر رہا ہوئے، میرے ویرو جے جمعے والے دن دی فضیلت نو حاصل کرنا ہے، جے نازمتاں نو حاصل کرنا ہے، جے جنت دا حقدار بننا ہے، تے پھر میرے ویرا جمعے والے دن غسل کریا کر۔ تیرے کول ٹائم ہے چاہے نہ ہے، کوشش کر جمعے والے دن غسل تو بغیر اللہ دے گھر وچ داخل نہ ہویا کر۔ کئی بندے چلو یار جمعہ ہی پڑھنا ہے نا، اتوں تک ایک صحابی دے بارے آندا ہے، او جمعہ پڑھ لی آیا، میرے پاک پیغمبر خطبہ دے رہے سن، آپ نے فرمایا بھی غسل کر کے آیا؟ انہیں کہی کسی وجہ تو رہ گئے، آپ نے فرمایا غسل کریا کرو، جمعہ دا دن اللہ پاک نے غسل واجب کر دیا۔ کیوں؟ ایڈا وڈا اجتماع ہوندا ہے، لوگ کٹھے ہوندے نے، انہاں لوگاں وچ مل بیٹھنا ہوندا ہے تاکہ تہاڈے کولوں کسی دوسرے بندے نوں بدبو نہ آئے، ایسا اہتمام فرمایا۔ سب تو پہلی بات جیڑا بندہ جمعہ پڑھن واسطے آ رہا ہوندا غسل ہونا چاہیے۔ ایتھے کئی بندے پڑھانے والے بھی نہیں غسل کرتے، وہ یہ اٹھے ستے پر جمعہ پڑھاتا کوئی گل بھائی، سردی ہوئے پانی گرم کر کے نہا لے، لیکن جمعے واسطے غسل ضرور کر، اللہ پاک توفیق عطا فرمائے۔ اور دوسری بات، پہلا کام میں غسل کرنا تے دوسرا کام میں صاف ستھرے کپڑے پہننا، دھوتے ہوئے کپڑے استعمال کرنا جمعے واسطے۔ آج کل استری دا دور ہے، استری بھی کرنے چاہیے۔ اللہ دے حضور پیش ہونے، وہ پوری کائنات دا خالق مالک رازق اور شہنشاہ ہے، سردار ہے پوری کائنات دا میرا رب، اللہ اکبر۔ تو رب کائنات دے در تے جدو حاضری دینی، جدو نے خاص طور تے بلایا اے دن جدو اللہ بلا رہا ہوتا، آواز ہے نا، قرآن نے کہا ذرا غور و فکر کرو، اسی کدے دھیان نہیں کر دے، جب بندے تھوڑا جہا دھیان کرن نا تے خدا دی قسم کدے جمعے تو مس نہ ہو۔ اب دیکھو نا، کوئی چودھری بندہ، کوئی سردار بندہ، کوئی ڈیرے دار بندہ، کوئی علاقے دا تھوڑا جہا نامی گرامی بندہ دعوت تے بلاوے نا، ہر بندہ کوشش کر رہا ہوتا ہے بھئی میں ضرور جانا یار، سردار صاحب نے بلایا، تے کئی وچ ایویں ٹر جاندے نے، وہ لوکاں نوں دس دے او یار ساڈے سردار نے دعوت کیتی میں اوتھے جا رہا، بغیر بلائے ہوئے چلے جاندے۔ ادھر تے رب بلا رہے ہیں، عرش والا رحمان کہہ رہے ہیں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ، جدو جمعے دی نماز واسطے بلایا جاتا کون بلاندا ہے؟ میں بلایا، یا کوئی مسجد انتظامیہ بلا رہی، یا تانوں کوئی مسجد دا چوکیدار بلا رہے ہیں، یا تانوں کوئی پھر محلے دا وڈیرا بلا رہے ہیں، نہ آواز جمعے دی آ رہی عرش والے رحمان دی طرف۔ قرآن کہہ یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، جدو جمعے والے دن اللہ دی طرفوں بلایا جائے، فرمایا دوڑ کے آؤ نس کے آؤ، تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے غسل کر کے آؤ تے کپڑے صاف پہن کے آؤ۔ اے پھر نبی پاک نے دسے، بلایا رب رحمان نے، طریقہ مصطفیٰ ہے، دونوں چیزیں یہاں ہم نے، اور اسے چیز دے اہل حدیث قائل، اسے بات دا پرچار کر رہے ہیں قرآن والے سنت والے، اسے بات لوگوں کو سمجھا رہے ہیں اہل اللہ اور اہل الحدیث، یہ بات سمجھا رہے ہیں نا بھی بلال والا رب رحمان ہے، پر آنا سونے نبی دے طریقے دے مطابق۔ آپ نے فرمایا غسل کر کے آنا ہے، صاف کپڑے پہن کے آنا ہے، اللہ حدیث سنو، علی کل مسلم الغسل یوم الجمعۃ ویلبس من صالح ثیابہ وإن کان لہ طیب المس منہ، اللہ دے پاک پیغمبر فرماندے نے غسل کر کے آنا ہے، کپڑے سونے پا کے آنا ہے، اللہ پاک توفیق دے وے تے جگہ دے پیر آندے نے خوشبو لگا کے آنا ہے، خوشبو لا کے آنا۔ تے میں کہنا اللہ پاک سانوں بھی ذوق شوق دے دے، جویں عربیاں نو اللہ نے شوق دیتا ہے، خدا دی قسمیں جمعے والے دن نمازاں دے ٹائم تے بندے اللہ دے گھراں ول بیت اللہ دی طرف جا رہے ہوندے نے، مسجد نبوی دی طرف جا رہے ہوندے تے راستیاں چ عربی لوگ کھڑے لوگاں دے کپڑیاں نو خوشبو لگا رہے ہوندے۔ اللہ پاک نے توفیق دیتی، صاف کپڑے پہن کے آپ تے نبی پاک فرماندے نے جے اللہ نے گنجائش دے چھڈی تے خوشبو لگا کے آپ، میں کہنا جگہ دے پیر نے دسیا جے رب نے کسے ماڑے بندے نو خوشبو خریدن دی
तौफीक नहीं दी ते कोई ना कोई साथी खुशबू लैके मस्जिद के बूहे च खड़ा होवे, जेड़ा आवे ओनू मुअत्तर कर दे। रब कहंदे ने जा मैं तेनू जन्नत की खुशबू नाल मुअत्तर कर देवांगा। अल्लाह सानू भी इस तरह का ज़ौक शौक नसीब फरमा। साडे च बड़ियां कमियां ने और वजह है कि साडी इस्लाह कोई नहीं, सानू सही दस्या ही नहीं जाता, समझाया ही नहीं जाता। अल्लाह भाइयों, मसाजिद, मदारिस, इलाके खुशबुआ सड़कों पर रखिया हुई, ऊद की खुशबू जला के रखी, दूर दूर तक इलाके मुअत्तर कर। खुशबू नाल नबी पाक नूं प्यार ही बड़ा सी। और जुमे वाले दिन मैनू ईमान नाल दसो, आपां इस साथी खुशबू ला के बैठे उनमें एक बदबूदार कपड़े पहन के आ जाए, नहाता भी ना होवे, कपड़े भी गंदे होवन, पसीने नाल भरिया होवे ते लोकां दा बहना मुश्किल हो जाएगा ना। इस वास्ते फरमाया जुमे वास्ते आ रहे हो, कपड़े साफ सुथरे पहन के आओ, खुशबू लगा के आओ। अगली बात, जेड़ा बंदा जुमे वाले दिन की कदर समझदा है, जेड़ा बंदा रब की आवाज ते लब्बैक कहना चाहता है, जेड़ा बंदा दौड़ के आना चाहता है, कारोबार छड़ के अल्लाह के दर ते हाजरी देना चाहता है, और मेरे वीरा तू एक घंटे तो डर चल, आ वेख ला मेरे अल्लाह ने तेरे लिए अजर कितना रखे है। इधर तो तू ध्यान नहीं करता, साडा ध्यान सिर्फ दुनिया के टाइम वाले, और जेड़ा रब ने तेरे लिए अजर रखा उधर भी तो ध्यान करना। अल्लाह दे पाक पैगंबर फरमा रहे ने, मनिगतसल यौमल जुमाती गुस्लल जनाबती सुम्मा राह फिस्सातिल ऊला फकअन्नमा करब बदनतन। अल्लाह दे नबी ने फरमाया, जेड़ा बंदा गुस्ल करके सोने कपड़े पा के खुशबू लगा के, अल्लाह दे नबी फरमाते ने पहली घड़ी विच जुमे वाले दिन अल्लाह दे घर तशरीफ ले आंदा है, अल्लाह पाक इन्ने राजी होंदे ने, मेरा रब इन्ना राजी होंदा है, अर्श वाला मालिक इन्ना खुश होंदा है। ओ मेरे वीरो, ध्यान नाल सुनने वाली गल ही अगे भी बड़ी दफा तू सुनी होएगी, पर गौर करी ना, फिक्र की जरूरत है, दिल नूं समझाण दी जरूरत है, दिमाग नूं थोड़ा जिहा हलाण दी जरूरत है। जेड़ा मेरा भाई, जेड़ी मेरी मां भैन जुमे वाले दिन पहली घड़ी विच हाजिर हो जाए अल्लाह पाक दे घर विच, अल्लाह पाक फरमाते ने मैं इन्ना राजी होना, एक बंदा एक सैड ते ऊंट दी कुर्बानी कर देवे, जिन्ना अजर मैं ओनू देना उन्ना अजर ही मैं जुमे वाले दिन पहली घड़ी विच हाजिर होने वाले नूं अता फरमा देना वा। ये कोई थोड़ी जी बात नहीं, छोटा जा मेरे रब की तरफों इनाम नहीं, बहुत बड़ा इनाम ही मेरे वीरा। जे ध्यान करें, गौर करें, फिक्र करें, बहुत बड़ा अजर ही मेरे वीरा। सहाबा इकराम दा ते तरीका कार सी, अल्लाह दे पाक पैगंबर दस दे क्या मेरे सहाबा अगर रस्ते च जांदे होया कोई चीज लोगों को तकलीफ देन वाली नजर आए, उन्होंने उठा के सैर ते कर दिओ, अल्लाह ने तोड़े लिए दे विच अजर रखे है। खुदा दी कसमें सहाबा इकराम एवें ही रस्तियां विच निकल जांदे, एवें ही गलियां विच निकल जांदे, एवें ही मदीना मुनव्वरा दियां गलियां विच टुरदे फिरदे कोई ऐसी चीज नजर आए जिहड़ी किसी नूं चलदे होया तकलीफ देने वाली है, उन्होंने उठा के सैर ते कर दईए ताकि अल्लाह पाक कोल अजर अजीम ते हासिल कर लईए। ओ ते इंज सी, यानी नेकियां वास्ते इंज तलब रखते सन, पर सानू फिक्र कदे नहीं हुई। आओ मेरे वीरों, मुफ्त नेकियां मिल रही ने, और अल्लाह पाक फरमा रहे ने हदीस के अंदर जिहड़ी ये तफसीर बयान हुई है ना, मुहद्दिसीन ने लिखे है, कुछ मुहद्दिसीन ने कहा है घड़ी तो मुराद यानी जिहड़ा बंदा सब तो पहले अल्लाह दे घर विच हाजिर हो जाता है, अमीरे मुआविया विच जुमा पढ़ने वाला जिहड़ा सब तो पहले आ जाए, कुबा च जुमा पढ़ने वाला जिहड़ा सब तो पहले आ जाए, मुहम्मदिया च जुमा पढ़ने वाला जिहड़ा सब तो पहले आ जाए, उन्होंने ऊंट दी कुर्बानी दा सवाब है। लेकिन आम मुहद्दिस ज्यादातर मुहद्दिसीन ने बात लिखी है, अल्लाह पाक ने जुमे वाले दिन दियां 5 घड़ियां बना दित्तियां ने, 5 टाइम जोन बना दिते ने, 5 अल्लाह पाक ने वक्त मुकर्रर कर दिते ने। जिहड़ा पहले वक्त चाहे उस वक्त के अंदर भावें 10 बंदे आ जान, भावें 20 बंदे आ जान, भावें 100 बंदा आ जाए, भावें 1000 बंदा आ जाए, जिहड़ा टाइम नाल निकल के अव्वल वक्त विच जुमे दी नमाज लई हाजिर हो जाए, अल्लाह पाक कहंदे ने मैं उन्हां सारियां नूं उहद दीयां कुर्बानियां दा सवाब दे देवांगा। फायदा होएगा
اور کوئی بندہ قربانی قریب آ رہی ہے نا، ہر بندہ جویں دے ہن حالات بن گئے نے، اے ٹرمپ بے ایمان نے بنا دیتے نے تے ساڈے بیلی بھی اودے نال رل کے جناب موقع تو فائدہ اٹھا رہے نے، قربانیاں کرنیاں لوکاں نوں مشکل ہو جان گیاں میرے بھائی، تے قربانیاں دا اجر لینا اوکھا ہو جائے گا تے ثواب وہی لین گے جڑے جمعے والے دن ٹائم اللہ دے گھراں جان گے۔ اونٹ دی قربانی دا ثواب ہن تے گاں وچ حصہ پاونا اوکھا ہے، بکرا چھترا تے پورا اونٹ کرنا تے بڑی دور دی بات ہے نا، بہت مشکل ہو گیا ہے۔ اللہ اس دنیا دے حال تے رحم فرما، اللہ مسلمانہ دی حال تے رحم فرما، اللہ اسلام نو بلندی عطا فرما دے، اور جڑے اسلام دیا جڑا کھوکھلیاں کر رہے ہیں، جڑے مسلمانوں نو پریشان کر رہے ہیں، اللہ انہوں نے ہدایت دے دے، جے ہدایت دے قابل نہیں تے نوح علیہ السلام دی دعا اللہ تباہ و برباد فرما دے۔ بھائیوں اونٹ دی قربانی دا ثواب ملدا جمعے والے دن ٹائم نہ لائیے تھا۔ ساڈی حاضری میں اگے تانوں دسیا سی تے صرف آنے یار لوگ یہ رکھتے کہہ دیں یار انہیں جمعہ بھی نہیں پڑھیا، اسی تو اللہ جڑی کالک مٹان واسطے جمعہ پڑھ گئے، ایویں بدنام نہیں نہ ہو جائے محلے کو لوگ ایویں پریشان نہ کریں۔ اللہ پاک سب کو سمجھ عطا فرمائے۔ دین آسان بھی بنایا، اب دین یسر، اللہ نے دین کو آسان بنایا پر علماء کے دین کو آسان سمجھتے ہیں، دین کو مشکل کر چھڑے۔ اپنی اپنی طبیعت ہوتی نا، کئی بندے نے بنایا تو جمعے والے دن کچھ نہیں کرنا، جو کرنا ہے جمعے تو بعد کرنا۔ اللہ وہ جمعے تو پہلے کسی پاسے جاندے ہی نہیں، کسی چکر چ پیندے ہی نہیں بھی جمعے والے جمعہ چھاڑ کے کس پاسے گیا نا تے جمعے دے ثواب تو محروم ہو جائے۔ بڑے بڑے لوگ ہیں، یہ نہیں بھی ایسے لوگ کام ہیں، بہت زیادہ لوگ ہیں وہ کوئی کام نہیں کرتے، نبی پاک دی حدیث تے اور قرآن کی آیت عمل کر پہلے جمعہ پڑھا گے پھر کام کریں، وہ چنگے رہ جائیں، وہ کامیاب ہو جان گے، انہاں دی دنیا بھی خوبصورت، انہاں دی قبر بھی خوبصورت، اور انہاں دا حشر بھی خوبصورت ہوئے گا انشاءاللہ۔ فرمایا جیڑا بندہ پہلی کڑی آ جائے اللہ انہوں دی قربانی دا ثواب دیندا ہے، تے نبی پاک فرماندے نے جیڑا دوسری کڑی آئے اللہ انہوں اتنا ثواب دیندے جویں کلے نے گائے ذبح کر چھڈی ہے۔ فرمایا جڑا تیسری کڑی آئے نبی پاک فرماندے نے انہوں اتنا ثواب ملدا ہے جویں انہیں کلے نے چھترا اللہ دے راہ وچ قربان کر دیتا ہے۔ جڑا چوتھی کڑی وچ آندا ہے وَكَأَنَّمَا قَرَّبَ دَجَاجَةً اللہ انہوں اتنا اجر دیندا ہے جویں انہیں ککڑ اللہ دے راہ وچ ذبح کر کے تے لوکاں نوں کھلا چھڈیا ہے۔ اور نبی پاک فرماندے نے جڑا بندہ پنجویں کڑی وچ سب تو آخر تے اللہ انہوں بھی اللہ ثواب دیندے نے جویں انہیں آنڈے نہ کسے بندے نو کھانا کھلا چھڈیا۔ آنڈے دی قربانی یہی ہے نا بھی ایک آنڈا لو انہاں سالن بناؤ کسے نو کھلا دے، یا ویسے کسے دے حوالے کر دو بھی جا جا کھانا کھا، یا اس آنڈے نو استعمال کر لے، ایک قربانی اے بھی اللہ پاک ثواب عطا فرمائے۔ تے اے ہن اندازہ اے لاؤ، غور اس بات تے کرو بھی پہلا جڑا پہلی گھڑی وچ آن والا اونٹ والا اور آخری گھڑی وچ آن والا وہ آنڈے جو کا رہ گیا، معلوم ہویا کہ جمعے والا دن اتنی فضیلت والا ہے، اتنی اجر والا ہے، اللہ پاک نے رغبت دلائی بھی جڑا پہلے پہلے آئے فائدہ زیادہ انہوں ہی ہوئے گا، آخر والے فارغ ہی رہ جاتے۔ اور یہ ساریاں جڑیاں 5 گھڑیاں نے نا، انہاں وچ کوئی گھڑی بھی وہ نہیں جیڑی گھڑی چ آپاں حاضر ہونے، یہ گھڑی نہیں ماں سوائے 5-7 لوگاں دے، 10-12 کدے 15 کدے 20 ہو جاندے نا۔ نبی پاک نے فرمایا آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر دی بات جھوٹی نہیں ہو سکتی۔ آپ نے فرمایا جمعے والے دن اللہ دے فرشتے حاضر ہو جاندے نے، مسجد دے دروازے تے آ کے بیٹھ جاندے نے، مسجد وچ آن والیاں دا اجر و ثواب لکھدے نے، لیکن جس وقت امام خطبے لئی کھڑا ہو جاندا ہے، خطبہ شروع ہو جاندا ہے، جگہ دے پیر نے فرمایا پھر وہ فرشتے بیٹھ کر کے خطبہ سنن لگ جاندے نے، اجر و ثواب نہیں لکھدے، اجر و ثواب دے دفتر بند کر دیتے جاندے نے۔ جڑے خطبے دے دوران آندے نے او جڑا زائد ثواب ہے، اونٹ دی قربانی والا، گائے دی قربانی والا، چھترے دی قربانی والا، مرغے دی قربانی والا، انڈے دی قربانی والا، کوئی ثواب انہوں نے حاصل نہیں ہوتا۔ انہوں نے عام اجر ملتا ہے نماز دا، انہوں نے عام اجر ملتا ہے خطبہ سنن دا۔ جڑے پہلے آندے نے انہاں واسطے باقاعدہ فرشتے رجسٹر لے کے کھڑے ہوندے، انہاں دا ثواب درج کر دیتا جاتا ہے۔ جڑے خطبے تو بعد یعنی خطبہ شروع ہونے تو بعد آندے
اسی خطبہ شروع ہونے تو بعد نہیں آتے، ساڈا طریقہ جدو خطبہ ختم ہونا ادو آنا۔ کئی بندے گھر چ بیٹھے رہتے ہیں، جدو پہلا خطبہ ختم ہو جائے نا تو دوسرا شروع، پھر وہ دوڑنا، پھر وہ قرآن کی آیت پہ عمل ہو جائے، الا ذکر اللہ وذروا البیع، سب کچھ چھاڑ دو بھائی، بھج لو اللہ کے ذکر کی طرف۔ یہ اللہ ذکر ہے، ذکر ہونا نہ جڑے جمعہ شروع ہونے تو پہلے آتے ہیں، خطبہ شروع ہونے تو پہلے۔ اللہ بھائیو اللہ توفیق عطا فرمائے، اللہ اجر دے انہاں لوگوں جڑے بیت اللہ وچ فجر دی نماز پڑھ کے بیٹھ جاندے نے، انہاں دی کوشش جمعہ پڑھ کے جان۔ مسجد نبوی وچ بھی ایسے لوگ ہوندے جمعے والے دن فجر دی نماز پڑھی پھر اتھے ہی رہندے، جمعہ پڑھ کے نکل رہے، اے ہی قربانی دا ثواب۔ اے لوگ کہندے ہی گائے دا ثواب حاصل کرنا، اے لوگ نے جڑے اجر دے اندر اگے نکل جان گے، اور جڑے اجر چ اگے نکلے کامیاب بھی وہ نہیں ہونا ہے جنہاں دے اجر ہی تھوڑے ہوئے، جنہاں دیاں نیکیاں ہی تھوڑیاں ہوئیاں، وہ پھس جان، نیکیاں تولیاں جانگیاں۔ فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، نیکیاں تلنیاں جے تے جنہاں دیاں نیکیاں ودیاں گناہ گھڑے، اللہ پاک فرماندے انہاں نوں کامیابی دے سرٹیفکیٹ مل جان گے۔ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ، تے جنہاں دیاں نیکیاں گھٹ گئیاں تے گناہ ود گئے، اللہ دے پاک پیغمبر دا قرآن عرش والا رحمان اعلان فرما رہے ہیں، فرمایا فَأُمُّهُ وما ادراک ما ہی نار حامیہ، جنہاں دیاں نیکیاں تھوڑیاں ہوئیاں برائیاں زیادہ ہوئیاں انہاں نوں ٹھکانہ حاویہ ملنا ہے۔ اللہ دے پاک پیغمبر نوں اللہ پاک خود فرما رہے ہیں، اے میرے نبی تینوں کی پتہ ہے حاویہ کیڑا مقام ہے؟ نار حامیہ، گرم اگ والا مقام جڑا ہے اللہ نے حاویہ بنایا ہے، تے جنہاں اپنیاں نیکیاں نوں ودایا نہیں، اللہ پاک کہتے ہیں انہاں نوں گرم اگ دا سامنا کرنا پینا، ہوتے بڑی پریشانی ہوئے گی، بڑا دکھ پہنچے گا، بڑی تکلیف پہنچے گی۔ فی نار سموم، سورہ واقعہ دے اندر اس اگ دا اللہ پاک نے تفصیل تذکرہ کیتا ہے، جس اگ دے اندر جمعے تو کنی کتران والے دی جگہ ہونی ہے۔ سیدھے نسنے ہیں نا، آوے گا تے فائدہ نہ آئے گا تے نقصان ہی نقصان ہے، چاہے تو مسلمان ہے، چاہے تو کلمہ گوئے، چاہے تیرا عقیدہ ہے کہ رب تو علاوہ کوئی داتا نہیں، محمد الرسول اللہ تو علاوہ کوئی نبی نہیں، وہ ساڑھے آخری نبی نے، اللہ اکبر، چاہے تیرا یقین ہے کہ تمام انبیاء سچے نے، چاہے تیرا یقین ہے آسمان تو نازل ہونے والی کتاباں پر حق لے، چاہے تو قیامت والے دل تے ایمان رکھنے والا ہے، اچھے برے فیصلے تو سمجھنا کہ رب کر رہا ہے، تو نمازی بھی ہے لیکن جمعے تو کنی کتران والا ہے، تینوں فائدہ نہیں ہوئے گا۔ اگر جمعے تو دور رہنے والا ہے تو فائدہ نہیں حاصل کر سکے گا۔ جمعہ اللہ نے مومنہ تے فرض کر دیتا ہے، مرداں تے، عورتوں پر جمعہ فرض نہیں، بچے ہوتے جمعہ فرض نہیں، غلاموں ہوتے جمعہ فرض نہیں، جنہاں آزاد ہے، جنہوں اللہ رب العزت نے عزت والا مقام والا مرتبہ عطا فرمایا، انہیں تو جمعہ فرض ہے۔ رب کہندا جویں میں تینوں عزتاں دتیاں نے ایویں جمعے نوں ادا کر کے تو میرے جمعے والے دن عزت دے، میں تیری عزتاں وچ اضافہ فرما دے، کچھ کر کے تے وکھا۔ چوتھی بات، جیڑا بندہ جمعے والے دن دا اہتمام کرنا چاہتا ہے نا، انہوں چاہیے وہ جو ٹائم نال آوے قربانی دے ثواب لینے نے نا تے آ کے بہنا نہیں، بلکہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہوں چاہیے کہ 4 رکعت نماز پڑھے، نماز ضرور پڑھے، 4 پڑھے، جے 4 نہیں پڑھدا تے 2 تا ضرور پڑھے۔ تے مختلف حدیث اگر جمع کیتیاں جان نا تے معلوم ہوندا ہے جیڑا بندہ امام دے خطبہ شروع ہون تو پہلے آ جائے وہ 4 رکعتاں پڑھے گا، تے جڑا خطبے دے دوران آئے 2 پڑھے گا، وہ 2 پڑھے گا۔ خطبہ ہو رہا نا تے پھر خطبہ سنے گا، 2 ہی رکعتاں پڑھے گا، ایک تا 2 رکعتاں دے ثواب تو محروم ہو گیا، ایک جڑا اجر فرشتے بوئے کے لکھ رہے سی اوندے تو بھی محروم ہو گیا۔ جڑا بندہ دوران خطبہ آندا ہے، جڑا دوران خطبہ آندا ہے اوندے کئی سارے ثواب ضائع ہو جاندے نے، تے جڑا بالکل اینڈ تے آندا ہے انہوں زور دی نماز دا ثواب ملدا ہے، باقی سارے اجر ہی ضائع ہو جاندے نے۔
آنا میرے ویرا پنجویں بات یہ بڑی اہم بات ہی جمعے والے دن جمعے دے حوالے نال خطبہ جمعہ سن لیں تے احترام بھی سمجھ لیں. نبی پاک نے فرمایا اذا قلت لصاحبک یوم الجمعۃ والامام یخطب انصت فقد لغوت. فرمایا جدو امام خطبہ دے رہا ہوئے کسے بندے نو جرت نہیں کرنی چاہیے کسے دوسرے بندے نو نہیں کہہ دے یار چپ کر جا. ایک بندہ گلاں پہ کردا ہے نا خطبہ جمعہ ہو رہا ہے تے تواڈے نال بیٹھا بندہ گلاں کر رہا ہے تسی اپنی توجہ خطبہ جمعہ تے رکھنی اونوں تسی نہیں کہنا چپ کر اونوں کہو گے نا چپ کر تہاڈا جمعہ بھی گیا. کوئی بندہ کھیل تماشا کر رہا ہے انہوں منع نہیں کرنا. جدو تسی جمعے لی حاضر ہو گئے ہو تسی خطبہ سنن لگ گئے ہو خطبہ سنن تو بعد اللہ دے پاک پیغمبر فرماندے نے کوئی بندہ ایک تلکا بھی اٹھائے گا اس تلکے دے دھیان بھی لگے گا انہیں جمعے نو ضائع کر دیتا ہے. اتنا قیمتی کام ساری توجہ ہی نہیں. فرمایا جڑا دوسرے نو چپ کروائے اوندا جمعہ بھی ضائع جڑا تلکے دے دھیان لگے اوندا جمعہ بھی ضائع جڑا ایویں کسے نال آ کے گلاں کرے تسی آپ ہی اندازہ کرو دے جمعے دا کی بنے گا. ایک تک آئے لیٹ تے آ کے پھر نبی دی پاک دی سنت دی مخالفت. کئی بندے میں ویکھیا آندے نے آندے پھر جناب سلام دعا کرن لگ پے. ہاں منیا اسلام بلانا بڑی اہمیت والا عمل ہے. اسلام بلانا ہاتھ نال مصافحہ کرنا اور اہمیت والا عمل ہے. کسی نال معانقہ کرنا اسلامی بندے نال بغیر کسی وجہ تو صرف اللہ دی محبت دی خاطر بڑا اجر والا عمل ہے. لیکن جس وقت جمعہ ہو رہا ہے تسی سلام بلا کے حال چال نہیں پوچھ سکتے. خطبہ جمعہ ہو رہا ہے چپ کر کے آ کے بیٹھ وضو کرو 2 رکعتاں پڑھو بیٹھ جاؤ امام صاحب کی طرف ہاں جمعہ پڑھا گیا بات تو مل لو. کوئی ساتھی نظر آیا جنہیں کافی دیر بعد ملاقات ہوئی ملو کوئی حرج نہیں. خطبہ جمعہ تو بعد نماز جمعہ تو بعد کوئی ملامت نہیں. کئی بندے کہنے جمعے تو بعد ملنا یہ سنت تو ثابت نہیں اور میرا رب کہہ رہے ہیں جمعے تو بعد تسی رزق دی تلاش کرو جمعے تو بعد میرے فضل دی تلاش کرو جمعے تو بعد میریاں رحمتاں نو تلاش کرو توڑے تے کوئی عیب نہیں. فاذکروا اللہ کثیر اللہ لعلکم تفلحون. اللہ نو یاد کرو میرے بھائیو ایک دوسرے سلام بلاؤ یہ بھی اللہ دا ذکر ہے اور بہت بڑا ذکر ہے. معانقہ کرو اللہ دی یاد کے اندر بڑا ذکر ہے. کسی نے مصافحہ کرو رب دی محبت کی خاطر بڑا ذکر ہے. ان اندر اللہ نے اجر رکھیا ہے خیر رکھی فضل رکھیا ہے رحمت رکھی. جڑا بھائی کسی بھائی نو محبت نال ملدا ہے اللہ کہندا میں تو 10 رحمتاں نازل فرما دینا. جے اور محبت نال ملے 20 رحمت آ جان جے اور رحمت فضل نال ملے اللہ کہندا میں 30 رحمتاں نازل فرما دوں. جمعے تو بعد ملو جمعے دے دوران نہ ملو جمعے دے دوران سلام نہ کرو. منہ نہ سلام بلا سکتے آئے ہو سلام بلا کے بیٹھ جاؤ. کسی نے سن لیا سلام تے جواب بھی دے دو کوئی حرج نہیں. لیکن حال چال پوچھنا او کیا حال ہے پچھلے جمعے نہیں سا آیا کی مسئلہ بنے یہ ساری گلاں بات تو یا خطبے تو پہلے آئے ہو پھر کر سکتے. اللہ رب العزت سمجھ عطا فرمائے. یہ ہے دین اسلام محمد عربی دا دین. اینو سکھن تو بغیر کوئی بندہ ادا نہیں کر سکتا. تو بہرحال بات کر رہے ہیں خطبہ جمعہ جمعے والا دن فضیلت والا خطبہ جمعہ فضیلت والا نماز جمعہ فضیلت والی اجر بہت بڑا ہے. لیکن جڑا قدر نال جمعہ پڑھے جڑا قدر نال نماز جمعہ ادا کرے جڑا قدر نال خطبہ جمعہ سنے جڑا محبت نال گھروں چل کے آئے اللہ جنیاں نیکیاں عطا کردا ہے کہ بندہ سوچ بھی نہیں سکتا جنیاں نیکیاں اس بندے نو ملدیاں نے جڑا محبت نال کرو چل کے جمعہ پڑھن واسطے آتا ہے. ایک ایک نیکی ایک ایک قدم دے بدلے ہزاراں نیکیاں مل جاندیاں نے اور ہزاراں گناہ معاف ہو جاندے. ایک حدیث کے اندر آندا ہے ایک قدم دے بدلے اللہ 1 لاکھ نیکی عطا فرماتا ہے. اللہ ایک قدم دے بدلے لکھ گناہ معاف ہو جاندے نے. میرے بھائی آتے سے جمعے واسطے جمعہ کو چھوٹا عمل نہیں بہت بڑا عمل ہے. اللہ رب العزت توفیق عطا فرمائے. اور بھی کئی ساری باتاں جمعے دے حوالے نال ہے نے پر اللہ پاک دے قرآن نے جو بات کہہ دیتی ہے نا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون فاذا قضیت
الصلاۃ وانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اور اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِّنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ۔ اللہ پاک کہتے ہیں میرے بندیو تسی دھیان لگے ہو کاروبار دے جمعہ چھڑ بیندے ہو، پر رب رحمان کہتا ہے جیڑا کاروبار تو کر کے رزق حاصل کرنا چاہنا ہے اس رزق دا مالک میں تے میں کہنا جمعہ پڑھنا، جمعہ پڑھے گا تے تو کاروبار نہ بھی کرے تیرے رزق دے خزانے میں آپ ہی کھول دے گا۔ واللہ خیر الرازقین، کیونکہ بہترین رازق جڑا ہے نا وہ اللہ دی ذات ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔